تسی امام عالی مقام دے نانے نو حاجت روا مندے ہو، تسی دافع البلا مندے ہو، تسی مشکل کشا مندے ہو، تے پھر حسین دیواری انہوں نے مدد کیوں نہ کیتی تے فرات تر کے قدمچ کیوں نہ آ گیا۔ فقیر عرض کردہ ہے کہ تسی دوویں جھوٹے ہو، دوویں فراڈیے ہو، دوویں غلط ہو۔ جماعت اہل سنت دا عقیدہ کچھ ہو رہے، پیر محمد شفیق محمدی سیفی دا عقیدہ کچھ ہو رہے، میرے داتا علی حجویری دا عقیدہ کچھ ہو رہے، تاجدار گولڑا دا عقیدہ کچھ ہو رہے۔ او عقیدہ کی ہے؟ سنی دا عقیدہ سچے حق ہے، او کی ہے؟ یارو پانی دا مشکل وقت آیا نہیں، دریائے نیل خشک نہیں ہویا، دریائے نیل خشک ہو جائے تے فاروق اعظم رکا لکھ دیں تے پانی بہن لگ پائے، دریائے نیل چھلا مارے تے بلند ہو جائے۔ یارو وقت نہیں دیکھیا، حضرت عثمان غنی محصور نے اپنے گھر دے اندر نے 40 دن تو یا 60 دن دا پانی باندھے، پر قربان جاواں میں فکر اعلی حضرت تو کہ حضرت عثمان غنی کمرے دے اندر تے حسنین کریمین طیبین طاہرین دے پیارے نانا جان پانی دا مشکیزہ لے کے حضرت عثمان غنی دے گھر چاہے تے فرمایا عثمان اے پانی پی تے اج دا روزہ گھر آ کے میرے کول افطار کریں۔ کیا پانی آیا نہیں؟ جڑے آندے نے کہ اگر مشکل کشا سن، اگر وہ حاجت روا نے تے پانی کیوں نہ آیا، او مدد کیوں نہ کیتی؟ او میں کہنا یہ عثمان غنی والا واقعہ بھی، عمر فاروق والا واقعہ بھی، اے تو اڈے بابے اشرف علی تھانوی نے جمال الاولیاء دے اندر لکھیا ہے۔ اچھے بہت اچھے بہت اچھے، سبحان اللہ۔ کیا محمد بن محمد دریائے نیل دے کنارے تے کھڑے نے، پانی خشک ہے تے آ کے صاحب دو لوگ عرض کر دینے حضور دریائے نیل دا پانی خشک ہے تے آپ ہاتھ اٹھاندے نہیں تے 70 ہاتھ تک پانی دریائے نیل دے اندر ٹھاٹھا ماردا ہویا ان دریائے نیل چل پیندا ہے۔ کیا بات ہے، بہت اچھے، کیا بات ہے۔ حضرت محمد بن عبداللہ آپ جنبی حالت دے اندر گھارچ پانی کوئی نہیں تے دعا کر دینے مولا پانی کوئی نہیں، میں غسل کرنا ہے، نماز پڑھنی ہے، عبادت کرنی ہے، اینی گل دی دے رہے رب کائنات نے آسمانہ تو بارش برسائی، حضرت محمد بن عبداللہ نے اور جناب غسل فرمایا، نماز ادا فرمائی اور سب کچھ کیتا۔ اے پیارے کریم آقا دے، اے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں نہ غلامے، اگر اے دے واسطے رب پانی عرشہ تو اتار سکتا ہے، بارش اتار سکتا ہے تے جیڑا آیا تطہیر دا وارث ہے او دے لے نہیں۔